دین دے مراکز ہے اتوں اسلام عورتوں نے سیکھنا اور اسے تو آپ نے سیانی عمر دیاں اور کئی قبیلیاں دیاں کیتیاں تاکہ ہر قبیلے دیاں بچیاں اور عورتاں بلا چجکا کے اپنی بچی کو دین سیکھن ساری اپنی دھی ہے۔ اس تو اللہ پاک نے فرمایا وَذْكُرْنَا مَا يُتْلَىٰ فِي بُيُوتِكُنَّ تواڈے گھراں جڑیاں آیتاں اللہ دیاں حکمت پڑھی جاندی ہے اللہ دے نبی دی بیوی او دا چرچا کردے رہو۔ جمعہ تو پہلا میرے ایک ساتھی پوچھتے جی کئی لوگ آندے جی اللہ دا ذکر جے کر لیاں کیتا جائے تو اینا ثواب ہے مل کے کیتا تو جلیاں پاؤن دا نام ذکر رکھ لیں آیت کی آندی وَذْكُرْنَا بیان کرو ما یتلا فی بیوتکم جڑا تواڈیاں گھراں دین دسیا جا اس تو ذکر سبحان اللہ الحمدللہ بہت کٹیا ذکر درس دے ہلکے بین سکھاؤن لئی عالم بہر گیا قرآن پڑھا رہا حدیث دے لیکچر دے رہا یہ بہت بڑا ذکر ہے اور اللہ فرشتیاں پھر اللہ دے رسول اللہ علیہ وسلم فرمایا جدوں فرشتے پھردے زمین تے ویکھدے کہ کتنے لوگ بیٹھے یتدارسون بینہم کتاب اللہ دی کتاب پڑھ پڑھا رہا ہے اور آوازاں دیندے جڑا ذکر دا ہلکا لبدے سی لب گیا وہ ذکر دا بیڑا غرق کرتا نہ اے اللہ اللہ کرنے والوں کوئی الف بے آوندی قرآن حدیث دی نہ لوگاں نوں دس دے بس جلی پائی جاندے تو حق کری جاندے ذکر نہ ٹھٹھا شروع ہو گیا۔ تو میں قرآن دی آیت دا حوالہ دیتا سورہ عذاب کہ اللہ آندا ہے نبی دی بیویو تواڈے گھراں جڑیاں اللہ دی آیتاں اور حکمت دا ذکر کیتا جاندا پڑھیا ادا ذکر کرو پھیلاؤ چرچا کرو جے اشاعت کرو تو اللہ دے رسول دے گھر دینی مرکز وہ عام عورتاں والی گل نہیں سی اسے تو اللہ تعالیٰ نے اسے سورج کہتا بھائی جنوں دنیا چاہیے آوے نبی انہوں طلاق دے دوں گا جتھے مرضی جا کے اپنا سر چھپا لے تے موجاں کر دی پھرے رئیساں دے گھر رہنا رہندی پھرے تے جے دین چاہیے اج تو بعد کسی نے نہ کپڑا منگنا نہ زیور منگنا یہ درویشاں دا گھر ہے پھاکے کرو دین سکھو تے سکھاؤ ساریاں نے توبہ کر لی جنہوں نے منافق عورتوں نے چکیا سی بھی نہیں منگو ہن تے فتوحات ہوئیاں مال غنیمت آیا زیورات منگو کپڑے منگو تسی اڑیاں نے سرداراں دی دھیاں دے تے بھوک نہ گیا ہن اللہ نے قرآن چ اتارتا بے نبی انہاں دے سامنے صاف گل رکھ دے بے دنیا چاہیے تے آؤ طلاق دیاں تے چل دیاں ہو تے دین چاہیے تے اج تو بعد انہاں چاہیے دا نام نہیں لینا اس گل ہی تو نہیں چاہندا دین سکھو تے سکھاؤ درویش بن گئیاں فقیر بن گئیاں لوگوں نے منظر دیکھے کہ سیدہ ام المؤمنین عائشہ صدیقہ کر دینا 80 ہزار درم اس زمانے دا روپیہ کبھی عبداللہ ابن زبیر رضی نے بھیج دیتا پان دینے کہ حضرت معاویہ رضی نے بھیج دیتا شام ہوندی تک لونڈی واقعہ اے تھیلی او دے کر دیا اونا غریباں دے دیا تے روزہ افطار کرن دا وقت آیا نفر روزہ سی تے آکھیا پتر لیا کوئی انہیں آکھیا ماں 2 درم ہی رکھ لیندی تیرے لیے میں لے فرمایا پتر کوئی نہیں روزہ پانی نہ کھول لینا اے میری اولاد ہے سب مسکین رسول دے بچے ہیں انہاں نوں اگر پہنچ گیا تھا یعنی اللہ دے رسول دے گھر نوں لوگ